نبتها اللہ جانے دکھا کیوں گولنا ہے تلو قدر سمجھانی ہے جو قرآن سن کے سبحان اللہ نہیں آکھنا پھر تیرے اپنے مقدر میں تو تیرے تیرے نبی دی زلفان دا ذکر آیا ہے اللہ دا قرآن فرما دا ہے فرمایا واللائی ازا سجانا تو تیرے آتنا دے نینا دا ذکر آیا ہے اللہ دا قرآن فرما دا ہے فرمایا وازا والبصر اللہ دا قرآن فرما دا ہے فرمایا علا نسلہ لکا شدرتا ادو تیرے تیرے نبی دی عظمتا دا ذکر آیا ہے اللہ دا قرآن فرما دا ہے فرمایا ورفا ورنا جی بولو کبھی آلے آقا دے غلام مصطفیٰ دا ملا دے تو تیرے تیرے لجپال نبی دے سوڑے ہیں سوڑے ہیں ہتھاں دا ذکر آیا ہے اللہ دا قرآن فرمانا ہے فرمایا ید اللہ دی فاؤ قائد جو مصطفیٰ دی زبان اقدس دا ذکر آیا ہے اللہ دا قرآن فرمانا ہے فرمایا وامہ تیجو چھے تیرا تیرا نبی قدم مبارک رکھتا ہے تو مدینہ دا تاجدار مکہ دی گلی میں جو بنا ٹھنے کے پڑے آ تو قاتل نے قدرت دیا نگاوان یا ویکھے آ تو تیرا تیرا نبی قدم مبارک رکھتا ہے اللہ رب العالمین نے فرمایا فرمایا لا سبحان اللہ.